جدو حضور ہجرت واسطے تشریف لے کے جا رہے ہیں حضرت سیدنا صدیق اکبر نال حضرت سیدنا صدیق اکبر کدے حضور دے اگے ٹرن لگ پے کدے دائیں کدے بائیں کدے پیچھے چلے جان حضور نے جناب صدیق اکبر کو فرمایا ہے صدیق یہ بھی کوئی چلن کا طریقہ کدی تسی اگے چلن لگ پیندے ہو کدی دائیں کدی بائیں کدی پیچھے اے میرے آقا مولا دسنا چاہتے سن کہ جدوں بھی قیامت تک میری ناموس کا مسئلہ بڑھے میرے امتی اے چال چلن جڑی حضرت صدیق اکبر چلے حضرت جناب سیدنا صدیق اکبر فرمان لگے حضرت جناب سیدنا صدیق اکبر فرمان لگے یا رسول اللہ جدوں مینوں شک پیدا نہ کہ دشمن اگوں نہ حملہ کر دیتا میں اگے دوڑ کرنا اور جدوں مینوں کدھر شک پیدا کہ دشمن دائیں تو نہ حملہ کر دے تے میں دائیں دوڑ کرنا جدوں مینوں شک پیدا کہ دشمن بائیں تو نہ حملہ کر دے تے میں بائیں دوڑ کرنا جدوں مینوں شک پیدا کہ دشمن پیچھے نہ حملہ کر دے تے میں پیچھے دوڑ کرنا جڑا حضور دے کے اس طرح ناموں سے رسالت کی حفاظت کرے پھر جنت کے دروازے بھی انہوں ہر جانب پر سبحان اللہ ابو بکر گلی گلی نگر ابو بکر گلی گلی نگر نگر گلی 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 نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر نگر نگر گلی گلی ہم کے اسی ساڑھے دل کوئی کوڑ نہیں ساڑھے قائد سانو کھول کے دس کے گئے اسا جنہ دی بھی گل کرنی اور کھول کے کرنی اور اسا جنہ نو منیا حضور دی وجہ نہ منیا بس اسا جنہ نو منیا کھول کے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی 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 نگر نگر ابو بکر اسا سارے کو بابا کھول کے دل کھول کے منیا ساڑھے دل استاد صاحب فرماندے سن نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم چون غلام آفتابم اما از آفتاب گویم آپ فرماندے سن ناسی کاڑیاں تینا کاڑیاں گلاں کرتے ہیں چمک ہوئے محبوب دے غلام تے گلاں بھی چمک دی ہوئی کرتے ہیں ساڈا سلسلہ ہی بڑا صاف ہے ساڈی لین ہی بڑی صاف ہے ساڈی لین حضرت جناب سیدنا صدیق اکبر تو چلتی ہوئی حضرت عمر فاروق تو چلتی ہوئی حضرت عثمان غنی تو چلتی ہوئی حضرت مولا علی تو چلتی ہوئی حسنین کریمین تو چلتی ہوئی حضرت داتا صاحب تک حضرت داتا صاحب تو جناب حضرت خواجہ صاحب تک حضرت خواجہ صاحب تو امام محمد رضا تک حضرت امام محمد رضا تو غازی ممتاز تک ممتاز تو امیر المجاہدین تک بڑی صاف ہے ساڑی لین بڑی صاف ہے سانو کسی قسم دا نہ اساں او گلاں کے ساڈے بزرگاں دے او کردار کہ اسی شرمائیے ممبراں دے کھڑے ہو کے گل نہ کر سکیے اسی تا سینہ چوڑ کے چوڑا کر کے کہنے ہیں کہ ہاں اسی امیر المجاہدین دے منن والے ہاں اسی سرکار قادری دے منن والے ہاں اسی غازی حکیم دے منن والے ہاں اسی امام محمد رضا دے پیروکار سانو کسی قسم دی کوئی پریشانی نہیں اور استاد صاحب فرماندے سن لبے بام بھی پکارا سردار بھی صدا دی لبے بام بھی پکارا سردار بھی صدا دی لبے بام بھی پکارا سردار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دل کی لگن ہاں جتنے بھی سانو حضور دی خوشبو آئے گی ساڈا سر تے آئیں جائے گا جتنے بھی سانو حضور دی خوشبو آئے گی ساڈا سر جھکیا رہے گا آل سنت کا ہے بیڑا پار صاحب حضور نجم ہے